برتزیل خدا یوسف زہرا بلندتر صلوات اللهم صل علی محمد والے محمد زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا ماشاءاللہ کیا بات ہے زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا کوئی ویکھ رحمت نوروں دارے آئے کوئی خطرے وچ وساں دارے آئے کوئی خطرے وچ وساں دارے آئے علی دی نسوندا نبی دی جگہ تے علی بھی نہ سوندا نبی دی جگہ دے جے عمران پہلا سوایا نہ ہوندا علی نو میں مشکل کشایا خدا وا صحابہ دی سنت ادا کر سنت ادا کریا علی تو مدد میں کدی بھی نہ منگدا علی تو مدد میں کدی بھی نہ منگدا جے حضرت عمر نو بچایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا بے شک